درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی اتے صاحب و عزیز ساتھیو، میرے تو قبل ساڑی جماعت دے مایا ناز خطیب قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی وہ بھی آئے نا، بڑا مفصل خطاب کر کے گئے نے، اور دوسرے خطیب صاحب تشریف نہیں لے آئے، پتہ نہیں کوئی مجبوری بن گئی ہوئے گی، لیکن تہاڈا حوصلہ تہاڈی ہمت کہ اتنی دیر تک تسی دل جمی دے نال بیٹھے ہو، میری اللہ دے کے دعا ہے کہ اللہ جس طرح مکی مسجد اندر بٹھایا ہی ایویں مکے بھی لے چل، اچھی آمین کہہ دیو۔ اللہ اسی طرح سانو حوض کوثر تے بیٹھنا نصیب فرمائے، اللہ سانو جنت الفردوس اندر اپنے محبوب دا گوانڈ نصیب فرمائے۔ اسی آج آئے ہیں مسجد دے اندر اس واسطے، ایک تے تاک رات ہے، دعا کرو اللہ اس رات نو لیلۃ القدر دی رات بنائے، اور تاک رات بھی ہے، رمضان المبارک دا مہینہ بھی ہے، اور رات دا کافی حصہ بھی گزر چکے ہے۔ اسی اس مسجد دے اندر سارے اس وجہ تو کٹھے ہوئے ہیں کہ اپنے رب نو راضی کر لیے، اپنے رب نال صلح کر لیے، اپنے رب نو خوش کر کے، اپنے گناہاں دیاں معافیاں منگ کے اپنے رب دے کولوں جنت حاصل کریے۔ کیوں بھی ایسے واسطے بھی آیا نا، سارے بولو ایسے واسطے آیا نا۔ میرے محترم بھائی عبد القدوس صاحب اور حاجی عزیز الرحمان صاحب، بھائی اشفاق صاحب، حاجی سجاد صاحب اور دوسرے نہ دے رفقاء بڑی محنت دے نال سال بعد یہ محفل سجاندے نے۔ اللہ انہوں صحت والی، ایمان عافیت والی لمبی زندگی عطا فرما۔ اور تھوڑا جا اگے کے تشریف لے آؤ نا، بندے باہر کھڑے نے، تھوڑا تشریف تھوڑی اگے لے آؤ نا، بندے باہر نے ذرا پریشان ہو۔ انشاءاللہ خطاب تے تسی سن چکے ہو، انشاءاللہ اصل مقصد تے اللہ دے حضور دعا کرنا ہے، لیکن اس تو پہلوں اللہ دے کولوں اسی اپنے گناہاں دی بخشش واسطے، اپنے گناہاں دی معافی منگن واسطے، استغفار واسطے چونکہ حاضر ہوئے ہیں، اس حوالے دے نال ہی چند منٹ گفتگو کر کے اس تو بعد انشاءاللہ خصوصی دعا ہوئے گی۔ اور سارے دوستاں دے کے گزارش ہے کہ دعا نو معمولی نہ سمجھا کرو، دعا عبادت دا مغز ہے۔ اگر دماغ دے اندر مغز ہی نہ ہوئے، بندہ پاگل ہو جاندہ ہے، بندہ دیوانہ تے مجنون ہو جاندہ ہے۔ لیکن اسی بڑے خوش قسمت ہاں، اللہ نے سانو عقل و شعور عطا فرمایا ہے۔ جیڑا بندہ اپنے رب نال صلح کر لیندہ ہے، جیڑا بندہ اپنے رب نال جنت دا سودا کر لیندہ ہے، اور جیڑا بندہ خاص کر کے رمضان دے مہینے دے اندر، پھر رمضان دے چاند دن باقی ہون، پھر تاک رات ہوئے، او یارو زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مک جائے، کیڑے موڑ تے زندگی دے ساہ پورے ہو جان۔ جویں پرسوں ہی ساڈے پاکستان دے وفاقی مذہبی امور دے وزیر مفتی عبدالشکور صاحب رحمت اللہ علیہ اچانک میریٹ ہوٹل دے وچوں اسلام آباد تو نکلے، خود گاڑی ڈرائیو کر رہے سن، بڑا فرشتہ صفت انسان سی، کچے مکان دے اندر رہن والا، کچی مسجد نو آباد کرنے والا، اور وزیر ہو کے موٹر سائیکل تے اپنے علاقے دے اندر وزٹ کرنے والا، اور سیمنٹ دی بوری تے بیٹھ کے جناب ایگریمنٹ تے سائن کرنے والا، وہ دنیا دی نظر دے اندر معمولی سی، لیکن میرے رب دی نظر دے اندر وہ بڑا عظیم انسان سی۔ اللہ نے شہادت دے رتبے تے فائز کیتا اچانک، اور میں حیران ہاں انہاں میڈیا والے بدبختاں تھے کہ وہ کدی بھی کسی عالم نو اس قسم دا معاملہ ہوئے
کدی شہید نہیں کہیں گے، یہی کہیں گے فوت ہو گیا ہے، دنیا تو چلا گیا ہے، یہ ہو گیا ہے، وہ ہو گیا ہے۔ دعا کرو اللہ انہاں میڈیا والے نو ہدایت نصیب فرمائے۔ اور جیڑا بندہ باریش حجاج کرام دی خدمت کرنے والا وہ دنیا تو ٹر گیا، جنازہ ویکھیا دل خوش ہو گیا، اور نیکاں دے جنازیاں تے پتہ چل دے، اور یارو اپنے جنازے واسطے لوگ اکٹھے کریا کرو تاکہ کل دنیا تو جائیں تے پتہ چلے کہ جناب یہ دے جنازے تھے کنی دنیا آئی ہے اور نیک لوگ آئے نے، کیونکہ زندگی دا پتہ کوئی نہیں کس موڑ تے ختم ہو جائے۔ اے 50 سال 60 سال 70 سال ہن تے شاز و ناظر، وگرنہ جوانی دے اندر جنازے اٹھ رہے نے۔ اسے واسطے کسے نے کیا ہے، اوہ 70 سال گزرے عمر گئی ساری، 70 سال گزرے عمر گئی ساری، دنوں دن جاندی عمر ہار دیئے، ہن عمر والا سگنل ڈون ہویا، گڈی موت والی چیخاں مار دیئے، اوہ گڈی موت والی نہیں دیر کر دیئے، اوہ موت والی گاڑی کبھی دیر نہیں کرتی، پتہ نہیں کس وقت آپ کو زندگی کے آخری لمحات سے گزرنا پڑے۔ اوہ گڈی موت والی نہیں دیر کر دیئے، اوہ دنوں دن عمر جاندی ہار دیئے، اوتھے خرچ والی تینوں لوڑ پیسی، نیکیاں کمال ہے، نیکیاں کمال ہے، آخرت دے اندر میدان محشر دے اندر اوتھے خرچ والی تینوں لوڑ پیسی، متا جندڑی پھرے نہ دکھ سہار دیئے، آنا میرے ویر رب نال صلح کر لیں، آنا اپنے گناہاں دیاں معافیاں مانگ لیں۔ میرا اللہ اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، جیڑا بندہ اپنے گناہاں دی سچی توبہ کر لیندے، جیڑا بندہ اپنے گناہاں دیاں معافیاں منگ لیندے، جیڑا بندہ رب دے سامنے گڑ گڑاندے، جیڑا بندہ اپنے رب نال جنت دا سودا کر لیندا ہے، اوہ زندگی دے سارے گناہ میرا اللہ دھو دیندا ہے، کیونکہ اللہ تے اعلان کر کے فرما رہے ہیں لبیک یا عبدی لبیک یا عبدی، آنا میرے بندے میں حاضر ہوں، اے میرے بندے آ جا میرے دروازے تے میں حاضر ہوں، آتے صحیح نہ میرے سامنے رونا تیرا کم نے، میں تیری ساری زندگی دے گناہ معاف کر دیاں گا، معافی نہیں کراں گا بلکہ تیرے گناہوں میں نیکیاں دے اندر تبدیل کر دیاں گا۔ اور تسا سنے ہیں نا کہ موسیٰ علیہ السلام دے دور دے اندر میرے آقا علیہ السلام دے آن تو پہلا جناب موسیٰ دے دور دے اندر کہہ سالیاں آ جاندیاں نے، جناب موسیٰ اپنے حواریاں نو نال لے کے میدان دے اندر نکل جاندے نے، اللہ دے سامنے گڑ گڑاندے نے، آؤ نا دعا کریے کہت سالیاں پہ گئیاں نے، اوہ بارشاں برسان والا کون ہے، اوہ بارشاں دین والا کون ہے، اوہ اللہ دے علاوہ نہ کوئی بارش برسا سکتا ہے، نہ اللہ دے علاوہ کوئی روزیاں دے سکتا ہے، اے تے میرا اللہ یہ جناب موسیٰ علیہ السلام انج کر کے باہر نکل جاندے نے، دعا کردے نے، اللہ فرماتے نے اے میرے نبی موسیٰ ایسے مجمع دے اندر ایک بندہ ہے جیدے تے میں ناراض ہاں، جنی دیر تک باہر نہیں نکلے گا میں آسمان تو رحمت دی بارش نہیں برساواں
گا. وہ ایک بندہ ناراض ہے تے پوری قوم جناب پھڑی گئی ہے تے جتھے گھراں دے گھر رب دی مخالفت دے اندر پرے ہون اوے ڈھیریاں دے ڈھیرے رب دی مخالفت دے اندر اوے پنڈاں دے پنڈ رب دی مخالفت دے اندر شہراں دے شہر رب دی مخالفت دے اندر تحصیلاں بھریاں رب دی مخالفت اندر ضلع پرے رب دی مخالفت دے اندر اوے ملک پرے رب دی مخالفت دے اندر جتھے ایک بندہ تے اللہ نے بارش نو روک لیا. اللہ دے نبی فرماندے نے تواڈے وچوں ایک بندہ باہر نکل جاوے اللہ جناب پھر بارش برسان گے. اے بندہ ہن وچوں وچ سوچ دے مینوں بھی پتہ ہے میں کیڑے کیڑے پاپ کردا رہے ہاں تانوں بھی پتہ ہے کیڑے کیڑے پاپ کردے رہے ہو مینوں پتہ ہے میں کناں دا حق کھادا ہے تانوں پتہ ہے تسی کناں دا حق کھادا ہے. ہر بندے نوں پتہ ہے میں نا حق مال کنا کٹھا کیتا ہے. ہر بندے نوں پتہ ہے میں ہمسایاں دے حقوق کنے مارے نے. ہر بندے نوں پتہ ہے میں بھیناں دا حق کنا کھادا ہے. ہر بندے نوں پتہ ہے میں غریباں تے کنے ظلم کردا رہا. ہر بندے نوں پتہ ہے میں رب دیاں مخالفتاں کنیاں کردا رہا. جناب موسیٰ نے اعلان کیتا ہے او بندہ ہن وچوں وچ سوچدا ہے کہندا ہے اللہ سونیا تو بڑا رحمان ہے. اللہ سونیا رحیمی تیری شان ہے. اللہ سونیا کریمی تیری شان ہے. اللہ سونیا جے میں انہیں مجمع دے وچوں باہر نکلے اللہ سونیا تے کون مینوں چنگی نظر نال ویکھے گا. سارے کہیں گے او بدبختہ کیڈا پیڑا انسان ہے. وچوں وچ اپنے رب نال کال ملامد ہے جڑا اللہ اعلان کر کے فرما رہا وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ. اپنے رب دے سامنے کال ملاندا ہے. او جس رب دا نیٹ ورک کدی بزی نہیں ہویا جس رب دی کال کدی جناب کسے دوسرے نمبر تے بزی نہیں اوے ہر بولیاں میرا اللہ سمجھدا ہے. انج کر کے کال ملاندا ہے وچوں وچ اللہ ایک واری معاف کر دے دوبارہ میں ایسے کام نہیں کراں گا. توبو اللہ توبتن نصوحا سچی توبہ کر دے. ادھروں انج کر کے بارش وسن ڈے پیندی ہے انج کر کے بارش آ جاندی ہے. اللہ دے نبی موسیٰ فرماندے نے اللہ سونیا اجے بندہ بھی باہر کوئی نہیں نکلیا بارش بھی وسن ڈے پئی ہے. میرے اللہ فرماندے نے اے میرے نبی موسیٰ میرے بندے نے میرے نال صلح کر لئی ہے. میرے بندے نے مینوں منا لیا ہے وچوں وچ. اوے میرا اللہ تے تیرے نال اینا پیار کردے ہے میرا اللہ تیرے نال محبت کیوں نہ کرے. اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ نے تے 4 قسمہ اٹھا کے کیا ہے میں تینوں ساری مخلوقہ نالو افضل بنایا ہے تے جنوں افضل بنایا ہوئے او دے نال پیار بھی بڑا ہوندا ہے او دے نال محبتاں بھی بڑیاں ہوندیاں نے. انج کر کے جناب موسیٰ فرماندے نے اللہ کی بنیا ہے. فرمایا میرے بندے نے وچوں وچ مینوں پکارے اونے اپنے دل دی آہ بھر کے میرے نال رابطہ کیتا ہے. او یا میرے ویر تاک رات دے رمضان دا مہینہ آنا اپنے رب نال صلح کر لیں آنا اپنے رب نال جنت دا سودا کر لیں آنا اپنے رب نو منا لیں. اے نہ ہوئے رب ناراض ہوئے دنیا تو چلا جائے تے پھر پچھتایا کس کم دائی. او جنہ واسطے کرنا ہے نہ تیری قبر تے دعاواں بھی نہیں ہو کرنیاں. او ایک ویلانا تیری قبر دا نشان بھی مٹ جانا ہے. او تیرے گھر والے نو تیری قبر دا نشان بھی یاد نہیں ہو رہنا.
انج کر کے اللہ فرماندے نے اے میرے نبی موسیٰ اس بندے نے میرے نال صلح کر لئیے او ڈائریکٹ رابطہ انہیں میرے نال کیتا ہے او دی دعا 7 آسماناں نو چیر کے میرے عرش تک پہنچیے جناب موسیٰ کہندے نے چل اللہ سونیا گل لے او مانتے تو گیا ہی ہے صلح تے ہوئی گئی ہے پر بندہ تے دس دے کیڑا ہے ہائے اللہ میں قربان جاواں میرے رب نے جواب دیتا ہے اللہ فرماندے نے اے نبی موسیٰ جدوں میرے نال ناراض سی میں تے ادوں نہیں سی دسیا ہن تے او بندہ میرا بن گیا ہے ہن تے انہیں میرے نال صلح کر لئیے جدوں صلح کر لئیے پھر یاراں دے راز فاش نہیں کری دے جدوں صلح کر لئیے پھر یاراں نو چوکاں دے اندر پنڈی دا نہیں جدوں صلح کر لئیے پھر انہاں دے گلے نہیں کری دے جدوں صلح کر لئیے پھر انہاں دے شکوے نہیں کری دے اے رب نے صلح کر لئیے انہیں ساری زندگی دے پاپ بخشوا لینے جیڑا بندہ اپنے رب نال معافیاں اپنے رب کوڑوں مانگ لیندے آئیے رب دا قرآن اعلان کر رہا ہے اللہ فرماندے نے الطائبون العابدون حامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اوے میرا رب تے ہوئے جیڑا ساری کائنات دا خالق ساری کائنات دا مالک ہے ساری کائنات دا داتا تے فقیر ہے اوے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں او ساریاں دا داتا کون ہے اوے ہاتھ کھڑے کر کے دسو معافیاں دے قبول کرنے والا کون اوے معافیاں دے قبول کرنے والا کون ہے اور روزیاں عطا کرنے والا کون ہے جڑا صلح کر لوے تے راز فاس نہیں جے کردا او یا میرے رب دیاں تعریفاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ پردائے غنی میرا اللہ پردائے سب دیاں ای جھولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں خالق مالک رازق عالم او داتا اسی فقیر سوالے خالق مالک رازق عالم داتا اسی فقیر سوالے او غنی اسی منگتے سارے او یاس رب دا مانگت بن جا اپنے رب دے کولو معافیاں منگ لے او داتا اسی فقیر سوالیم او غنی اسی منگتے سارے موڑ جولیاں کدی نہ کھالے منگتے فقیران دیاں منگتے فقیران دیاں او سمجھدائی بولیاں او کہہ دو سبحان اللہ 100 روپیہ ہی اور کچھ اچھی کہہ دو سبحان اللہ او داتے فقیران دیاں او منگتے فقیران دیاں سمجھدائی او بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں اچھی کہہ دو سبحان اللہ او تسی لے لیا جو تھی کہہ دے سبحان اللہ او داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں اسی فقیر ہم منگتے سارے او کنے خوش قسمت نے او جڑے در در تے نہیں چکتے بلکہ اللہ دے در تے چکتے نے او جڑا رب دے در نو چھڑ جائے او در بدر ہو جاندہ جے او جڑا رب دے در نو چھڑ جائے اللہ نو در بدر دا فقیر کر دیں دے اللہ نو در در دا منگتا کر دیں دے لیکن جیڑا میرے رب نو ایک داتا مان دے او داتا اسی فقیر ہم منگتے
اسی فقیر ہم منگتے سارے کھلے اس دے ہیں دوارے اس تھی منگی کدی نہ سنگی اچے مال خزانے پارے ملیا میں در اکو ملیا میں در اکو اکھاں جد میں کھولیاں شکر ہے خیال آگیا بھی چلو سا دعا دیئے داتا ایک تے منگتے لکھان دیاں ٹولیاں اسی فقیر اینا پیارا جملہ ہے دل کردہ میں رب دی تعریف کردہ ہی رہا اسی فقیر ہم منگتے سارے اور سارے کی دے دردے منگتے ہو اچھی بولو سارے کی دے دردے منگتے ہو اسی فقیر ہم منگتے سارے اسی فقیر ہم منگتے سارے کھلے اس دے ہیں دوارے اس تھی منگی کدی نہ سنگی او مولوی کو منگے گا تانے مارے گا او امیر کو منگے گا تانے مارے گا او جناب ڈھیریاں تے جائیں گا تانے وجن گے اس تھی منگی کدی نہ سنگی اچے مال خزانے پارے ملیا میں دار اکو ملیا میں دار اکو اکھاں جد میں کھولیاں داتا ایک تے منگتے لکھان دیاں ٹولیاں پانی اتے فرش بچھا کے تھم باج آسمان ٹکا کے او ویکو میرے داتا دیاں تعریفاں پانی اتے فرش بچھا کے تھم باج آسمان ٹکا کے روشن کی تائی جگ تمامی چاند سورج بلب جگا کے ذرہ ذرہ ہر شے بولے او ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں ہی بولیاں داتا ایک تے منگتے لکھان دیاں ٹولیاں مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جتھے عمر صدیق لیٹے نے علی عثمان نو ویکھاں او قسمتاں والیاں تھاواں او قسمتاں والیاں تھاواں جنہاں نے اوتھے لے لیاں داتا ایک تے منگتے لکھان دیاں ٹولیاں آؤ میرے رب دے در تے آ جاؤ جیڑا رب اپنے بندے دے راز فاش نہیں کردا حضرت موسیٰ علیہ السلام نام پوچھ دے رہ گئے اللہ نے کہا میں نام نہیں دسنا میں اپنے بندے نال صلح کر لیے میں اپنے بندے تے نال صلح کر لیے میں اپنے بندے تے راضی ہو گیا میں تے جنتیاں بشارتاں دے نام الطائبون العابدون حامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ تعالیٰ سارے نو جنت وچ اپنے نبی دا گوان نصیب فرمائے اچھی آمین کہہ دیو اللہ تعالیٰ سارے نو صدیق اکبر دا ساتھ نصیب فرمائے
اللہ تعالیٰ سارے نو صحابہ دا ساتھ نصیب فرمائے۔ اے ویکھنا میرے آقا علیہ السلام دے آن تو پہلوں ایک بنی اسرائیلی روایت ہے، انج کر کے کہ بڑھا جہا بندہ ہے، بڑھا جہا بابا ہے، جدو بندہ بڑھا ہو جاندے ہے جناب ہڈیاں وچوں جناب مکھ مک جاندی ہے، ہڈیاں چوں مکھ مک جاندی ہے، ہائے ہائے جناب جسم دا ماس ٹلک جاندا ہے، انج کر کے لک کبڑا ہو جاندا ہے، انج لاٹھی دے آسرے چلدا ہے۔ لیکن ایک گل یاد رکھی، جدوں وال بندے دے سفید ہو جاندے نے ادو جدوں بندہ اپنے رب نو پکاردا ہے، جدوں بندہ اپنے گناہاں دیاں معافیاں منگدا ہے، اللہ فرماندے نے تیرے وال چٹے نے، تو میرے در تے آ گیا، جا تو منگے ہے میں تینوں عطا کر کے معاف کر چھڑے آئے۔ اے بڑھا بابا ہے جڑا ساری زندگی اپنے رب دے سامنے کدی نہیں جھکے، ساری زندگی اپنے رب دیاں مخالفتاں کردا رہے ہیں۔ ایک وقت آیا ہے ہن اے دے کولوں اٹھ کے ٹریا نہیں جاندا، چلیا نہیں جاندا، گھر دے انج جناب سین دے اندر چار پائیے تے چار پائی تے لیٹے آئے۔ ماشاءاللہ محترم ریاض بٹ صاحب تشریف لے آئے نے، اللہ پاک انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اچھی آمین کہہ دیو، اللہ تانوں بھی تندرستی عطا فرمائے۔ پچھلے دنوں دے اندر بندہ ہے نا بھول جاندا ہے، اے اپنی لگن اندر جدو ہوئے نالے ساڈے کول ہے کہ انہیں کسی نے پوچھا نہ دسو کہ میں کننا کو طاقت والا، انہیں کہا ایک پیر چک ذرا، انہیں ایک پیر چکیا، انہیں کہا لے ہن دوجا چک، انہیں کہا چکاں گا تے ڈگ پنا، انہیں کہا لے انی کو چکا ہے، وہ تو تے دوجا قدم بھی نہیں اٹھا سکدا۔ ہائے ہائے، تے اس رب دیاں بغاوتاں کر کے، اس رب دیاں مخالفتاں کر کے جڑا 14 طبقاں دا بادشاہ ہے، ہائے ہائے۔ وہ پچھلے دنوں سے نا ساڈا ایک دوست موٹر سائیکل چلا رہے ہیں تے بڑی نا خوشی اپنا بڑی وہ گل سن کے بڑا ہاسا جہا آیا، موٹر سائیکل چلا رہا ہے تے ایک پیچھے بیٹھا ہے، وہ جلدی دے نال انہیں کڈ کے نا تے نمبر ملایا پچھلے نے تے ملاونا کسی اور دا سی تے ملا او دا ہی دیتا جڑا موٹر سائیکل چلا رہا ہے۔ انہیں ویکھیا بھی بندہ پیچھے بیٹھا ہی فون کیتی جاندا ہے، انہیں جو کانن لایا تو انہیں پوچھا کتھے جو، انہیں کہا پاجی تواڈے اگے بیٹھا موٹر سائیکل چلا رہے ہیں۔ اے بندے دی اینی کہ ہے جے انہوں پتہ ہی نہیں، یعنی انہوں خیال ہی نہیں کہ میں کی کر رہا، اگے بندے بیٹھے نو فون کیتی جا رہا، انہیں کہا پاجی میں کتے دور نہیں ہے، اے تواڈے اگے بیٹھا موٹر سائیکل چلا رہا۔ اللہ سانو سارے نو اسی طرح ہسدا کھیڈ دے جنت وچ لے جائے۔ اے بڑھا بابا ہے تے گھر دے سین دے اندر چار پائی تے لیٹے ہے، ہوں یہ ساری زندگی انہیں کدی اپنے رب دے اگے اپنا سر چکایا ہی نہیں، ساری زندگی مخالفتاں کردا رہا۔ ہوں ایک ویلا ایسا آیا ہے اے بڑا پریشان ہے تے بیمار ہو گیا ہے، چلیا نہیں جاندا، اپنی بیوی نو آواز دیندا ہے، ذرا غور کرنا، اپنی بیوی نو آواز دیندا ہے، کہندا اللہ والیے انج ہلکی ہلکی رم جم ہو رہی ہے، بارش وسن ڈے پئی آسمان تو، اے دے کڑو چلیا نہیں جاندا۔ جدو بندہ بڑھا ہو جاندا ہے نا انہوں پھر جناب بڑی سردی لگ دی ہے، تھوڑی جی بھی ٹھنڈ آئے تے انہوں سردی لگن لگ پیندی ہے، تھوڑے جہاں موسم چینج ہوئے انہوں سردی، کیونکہ ہڈیاں دے وچوں طاقت ہی نہیں رہ جاندی، ہڈیاں دے وچوں پاور نہیں رہ جاندی، ہن انہوں سردی لگ رہی ہے، گھر والی نو آواز دیندا ہے تے گھر والی جیڑی ہے اے دی گل نہیں سن دی۔ جدو بندہ کمائی نہ کرے، جدو کسے کام جاگا نہ ہوئے تے پھر گھر والے بھی گل نہیں جے سن دے۔ اے جدو بندہ کو فوت ہوندا ہے نا تے اکثر پنڈاں چ بڑے وین، ہائے تو ہوندا سیں تے گڈی تے تیرے نال جاندے ساں تے تو مجھاں نو پٹھے پاوندا سیں، تو دکاناں چلاوندا، اونوں نہیں روندے، او دیاں سکھاں نو روندے نے، اے او دے پیسیاں نو روندے نے، او دے پیسیاں نو او دے ٹر گیا۔ ہائے ہائے، یہ اپنی بیوی نو آواز دیندا گل نہیں سن دی، جدو کوئی گل نہ سنے ادو کون سندا ہے؟ اے اپنے بیٹیاں نو آواز دیندا جنہ واسطے دن رات کمائی کر کے لیاوندا، نہ حلال ویندا نہ حرام ویندا ہے۔ ایک وقت ایسا ہوندا ہے وہ کہندے نے بابا چپ کر کے بہ جا، ہن تیرا دور گزر گیا ہے، اے بھی گل نہیں سندے، نوواں نو آواز دیندا، نوواں بھی گل نہیں سندیاں، ہن جناب چارے پاسوں جواب چلیا بھی نہیں جاندا،
ہن آخر تھک ہار کے اکھاں وچوں آنسو ڈیگدا ہے تے انج آسمان وال ویندا ہے. ہائے جدو آسمان وال ویندا ہے تے میرے رب دیاں رحمتاں ٹھاٹھ اندر آ جاندیاں نے. میرا اللہ انج کر کے اپنی رحمت دے دروازے کھول دیندا ہے کیونکہ اللہ فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ. میری رحمت تو کدی نا امید نہیں ہونا. انج کر کے جناب اکھاں ٹھلیاں کردا ہے اکھاں گلیاں کردا ہے بلیاں ٹھلیاں کر لیندا ہے. کہندا اللہ سونیا ساری زندگی میں تیرے اگے نہیں جھکیا ساری زندگی میں تیریاں مخالفتاں کیتیاں نے. اوے جس بیوی دی خاطر اینو راضی کرن واسطے میں حلال حرام اکٹھا کر کے لے آندا رہیا اولاد نو بھی کھلاندا رہیا بڑیاں خوشیاں کیتیاں نے. آج اللہ میں بیمار ہو گئے انہاں نے مینوں چار پائی تو نہیں اٹھایا اندر نہیں لے کے گئے. اللہ سونیا میں تیرے کولوں معافیاں منگنا اللہ سونیا میرے تے راضی ہو جا اللہ سونیا میرے گناہاں نو معاف کر دے اللہ سونیا میں تیرے در دا منگتا ہاں اللہ سونیا میں تیرے در دا فقیر ہاں اللہ سونیا مینوں معاف کر دے. ادھروں جناب معافیاں منگدا ہے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. کہتے اللہ پاک فرماندے نے توبوا الی اللہ جمیعا. آ جاؤ سارے آ جاؤ میرے کول معافیاں منگ لو آ جاؤ میرے کول گریاں ساریاں کر لو آ جاؤ میرے دروازے تے آ جاؤ میرے دروازے تے. ہائے اللہ میں قربان جاواں اے بندہ انج کر کے اپنے رب نال صلح کر لیندا ہے تے اللہ دی قسم میرا رب تانے نہیں ماردا میرا رب تانے بھی نہیں ماردا کہ اگے کتھے رہیا سے اج کسے نہیں تینوں چلیا توڑ میرے وال آ گیا ہے. نا میرے ویر اے بندہ بندے نو تانے ماردا ہے بندہ بندے نو اگوں بول ماردا ہے لیکن میرا اللہ تیرے نال اینا پیار کردا ہے. اللہ فرماندے نے او میرے بندے چلو کوئی گل نہیں بھول گیا ہے میرے کولوں بھلا رہے آخر تے آئی گیا ہے نا. انج کر کے کہندا ہے اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے. پکے دل نہ معافیاں منگ لیندا ہے پکے دل نہ معافیاں منگدا ہے. ادھروں معافی منگدا جاندا ہے ادھروں موت آ جاندی ہے موت دی آغوش دے اندر چلے جاندا ہے زندگی ختم ہو جاندی ہے زندگی دیاں گھڑیاں مک جاندیاں نے زندگی دی آخری شام آ جاندی ہے زندگی ختم ہو جاندی ہے. ادھروں جناب سارے علاقے دے اندر گل پھیل جاندی ہے او فلاں بندہ جڑا بڑا گنہگار سی او فلاں بندہ جڑا رب دے نال بغاوتاں کرن والا سی او مر گئے جان چھٹ گئی ہے او دنیا تو چلا گیا ہے. ادھر جناب جڑا وقت دا نبی ہے اللہ فرماندے نے میرے نبی اس بندے دی نماز جنازہ پڑھانی ہے. اللہ دا نبی کہندا ہے اللہ جی اے تے بڑا سانی بندہ سی اے تے بڑا بدکار بندہ سی اے تے بڑا گنہگار بندہ سی اے تے تیرے اگے کدی جھکیا نہیں سی. اللہ فرماندے نے او جو میں جاننا تو نہیں جاندا میرے بندے نے میرے نال صلح کر لئی ہے تے اعلان کر دے میں اینوں تے معاف کر ہی دیتا ہے جڑے جڑے دی نماز جنازہ پڑھن گے میں انہاں دے گناہاں نوں بھی معاف کر دیاں گا. آ تے صحیح نہ رب دے در تے آ تے صحیح نہ میرے رب دے دروازے تے آ تے صحیح نہ میرے اللہ دے دروازے تے چکنا تیرا کام نے. آ نہ دے دروازے تے آ کے کہہ دے معافیاں دے کلم نے اج پھر اللہ سونیا اللہ ساڑھے گناہاں تے معافیاں دے کلم پھیر دے اے معافیاں دے کلم نے اج پھر اللہ سونیا اے گل اے پسند تینوں ٹھیر اللہ سونیا غفلت اندر ساری عمر میں گزار لئی او سیر تائیں گناہاں او سیر تائیں گناہاں لے کیر اللہ سونے او چنگا یا مندہ آخر تیرا بندہ. جدو بندہ رب نو کہندا نے یا اللہ پاویں میں چنگا ہی تے پاویں مندہ ہی اللہ بندہ تے میں تیرا ہی ہاں نا
تو میرا رب کہنا اچھا جی یہ ہوئی گل ہے نا، آ جا پھر وسارعوا الی مغفرہ، میں تینوں اپنی رحمت دیاں چولیاں دے اندر نہ بٹھاواں تے مینوں رب قدیر کنے کہنا ہے۔ معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں، گل پسند تینوں پھر اللہ سونیاں، چنگا یا مندہ آخر تیرا بندہ، آندے آندے ہوئی میتھوں دیر اللہ سونیاں، آندے آندے ہوئی میتھوں دیر اللہ سونیاں، معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، ٹنا دے مقابلے شیر اللہ سونیاں، گن گن کے اللہ جیم عطاواں دساں کیڑیاں، گن گن کے اللہ جیم خطاواں دساں کیڑیاں، مچ گئے میں تو اندھیر اللہ سونیاں، اللہ ایک وری مینوں معاف کر دے، اللہ ایک وری میرے گناہاں نوں معاف کر دے، اللہ تو بڑا غفور رحیم، اللہ تو اللہ کلی شیء قدیر، اللہ تو فعال لما یرید، اللہ تو علیم بذات الصدور، جدو رب دیاں تعریفاں کرے گا، گناہاں دیاں معافیاں منگے گا، اللہ دی قسم ہے تیرے گناہ آسمان دے ستاریاں جننے کیوں نہ ہون، تیرے گناہ سمندر دی جھگ جننے کیوں نہ ہون، تیرے گناہ انہاں درختاں دے پتیاں جننے کیوں نہ ہون، تیرے گناہ ریت دے ذرات جننے کیوں نہ ہون، آتے صحیح نہ ایک وری اپنے رب دے در تے آ، ایک وری اپنے رب دے در تے چک جا، اوہ اکھاں گلیاں کر لے، بلیاں ٹلیاں کر گے، اپنے گناہاں دیاں معافیاں منگ لے، کیونکہ اللہ پاک فرماندے نے الطائفون العابدون حامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ جڑا اللہ دے کولوں معافیاں منگ دے، اللہ دیاں عبادتاں کر دے، رکوع کر دے، سجود کر دے، برے کماں تو منع کر دے، نیکی دا حکم کر دے، اللہ دیاں حداں نو تجاوز نہیں کردا، اللہ نے انہاں نو جنت دیاں بشارتاں دتیاں نے۔ میرے آقا بھی استغفار کر دے رہے، 100 مرتبہ ایک دن دے اندر اللہ دے کولوں معافیاں منگ دے، حالانکہ میرے پیغمبر تے اونے جنہاں نو اللہ نے معصوم عن الخطا بنایا، میرے پیغمبر تھے اونے رؤوف الرحیم نبی نے، میرے پیغمبر تھے اونے اخلاق دا منبع نے، میرے پیغمبر تھے اونے دو جہانہ دے سردار نے، میرے پیغمبر تھے اونے نبیاں دے سردار نے، میرے پیغمبر تھے اونے جنہ جیسا کائنات تے آیا ہی کوئی نہیں، اللہ نے کائنات تے بنایا ہی کوئی نہیں، پھر بھی معافیاں مانگ دے رہنے۔ میرے پیغمبر جدوں معافیاں مانگ دے اپنے رب دے کول روم دے، اپنے رب دے سامنے گڑ گڑام دے، میرے پیغمبر ساری ساری رات کھڑیاں ہو گے، میرے پیغمبر دے پیر سوج جام دے، میرے پیغمبر دے سینے دے وچوں انج آواز آوندی جویں ہنڈیا ابالے کھاندی ہے چولہے دے اوتے، آنا فیصلہ آبادیا اج تاک راتی اور رمضان دے چند دن باقی رہ گئے نے، ویکھی کتے اے وقت سایہ نہ کر بویں، ویکھی کملیا کتے پھول پھلیکھے دے اندر ماریا نہ جاویں، ویکھی کتے اینا دنیا دیاں جاسیاں دے اندر، اینا دنیا دیاں جناب اینا جناب اسائشاں دے اندر اپنا وقت ضائع نہ کر لویں۔ رمضان اگر گزر بھی جائے اللہ تینوں زندگی عطا کرے، اوہی نمازاں پڑھنیاں نہیں، اوہی جمعے پڑھنے، اوہی رات نوں اٹھ اٹھ کے رب دے سامنے رونا ہی تے کہنا ہی ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ جدو میرے پیغمبر معافیاں منگ دے رہے تے نبی بھی ہو
जिन्हां दे बारे किसी ने कहा आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए। मैं मस्जिद च दाखिल होया ही तो एक बंदा कहता जी होर भावें कुछ ना करिया जी आ जरूर सुनाया जी। मैं कहा बंदे दी तो रब नहीं मोड़दा तो चलो असीं भी मान लैने आ। आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए। अल्लाह ने तुहानूं किड्डा सोहना महबूब अता कीता है। ओए इंज वेखण नूं ते सब जग सोना, उंज ते जिन्नू वेखो ना सोना ही सोना है। ओए इंज वेखण नूं ते सब जग सोना, पर मेरे पीर जे आना कोई जिस दे वेख के नैन नशीले ए खलकत कमली होई। आप भी सोना ते नाम भी सोना, आप भी सोना ते नाम भी सोना, ते सोना दिल दे तार हलावे। ओ दुश्मन दे लब जपियां पावल, दुश्मन दे लब जपियां पावल, जदों नाम जुबान ते आवे। आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए। हलीमा सादिया दे घर जो गया ना तो सारिया दाइयां कहंदियां ने आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए। आओ मेरे नाल चलिए। ओए अल्लाह तुहानूं सारिआं नूं जन्नत च लै जाए। जन्नत च जाना है फिर मरना पैना है। मरण तो बगैर जन्नत च जा सकते, मरोगे तो जन्नत में जाओगे। तो दुआ करो हाँ अल्लाह जो असी दुनिया तो जाइए तो साड़ी जुबान ते कलमा जारी कर दी। इन्नी सांझी आमीन च पता नहीं अल्लाह ने किदा किदा बेड़ा पार कर देना। अल्लाह तेरे दीवाने तेरे नबी दे परवाने बैठे ने। अल्लाह गुनहगार असी बड़े हाँ, दिलों के पे तू जाना। जे तू साढ़े गुनाह अयां कर देवे तो असी एक दूजे नाल सलाम भी ना लईए। अल्लाह तू इंज पर्दे पाए ने। अल्लाह इत्थे पर्दे पाए नहीं तो क्यामत के दिन भी पर्दे ही पाई रखी। अल्लाह एवें जन्नत विच लै जाई। आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए। आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चलिए। नी सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है, नी सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है। उंगली उठा के ते चन्न नूं हिलांदा है। एडा बाकमाल एडा बाकमाल सादिया दे घर वेखण ते चलिए। नी सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है। उंगली उठा के ते चन्न नूं हिलांदा है। एडा बाकमाल सादिया दे घर वेखण ते चलिए। नी सुने आए रुकदा ते जमाना रुक जांदा है। नी सुने आए ओदे अगे रुकदा जमाना रुक जांदा है। जिस वेले रुकदा जमाना रुक जांदा है। जिस वेले चलदा जिस एडी सोनी चाल एडी सोनी चाल सादिया दे घर वेखण ते चलिए।
आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चलीए नी सुनिया हुण ते ओ दीवा भी नहीं बाल दी पता करो हुण ते ओ पैसा भी नहीं गाल दी सब ने जमाल सादिया दे घर वेखण ते चलीए आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चलीए। अल्लाह दे अगे दुआ है अल्लाह पाक जो सुने जो सुनाए अल्लाह इस उत्ते अमल दी तौफीक अता फरमाए। यकीन जानो हिम्मत कोई नहीं सी एक मगर तो बाद तकरीर की फिर तकरीर घंटा की हुण फिर मेरा ख्याल 1 घंटा हो गया। मैं अज तकरीर कोई नहीं सी करनी मैं तो करनी सी दुआ वो तो अल्लाह हदायत नसीब फरमाए। इनामुल हक फरूकी साहब नूं आमीन कह दो। मैं हदायत की दुआ ही की है बददुआ नहीं की। अल्लाह उन्होंने हदायत नसीब फरमाए भी वो वादा करके आए कोई ना तो हाजी साहब मेरा लड़न लग पे लो जी हुण तुसीं भी भारां ते पै गए। ज़ाहिर गल है अपने ते फिर दुख हुंदा है तो मैनूं अजे इन्होंने पता की गया सी तुसीं तसल्ली नाल आया जे खैर सल्ला है। ये पिछले साल भी इंज ही हुई अज फिर इंज होया कोई गल नहीं। असी इंशाअल्लाह अपने यारां नाल वफा करन वाले हाँ। अल्लाह सानू सारिआं नूं नहीं दुआ तो बाद के पहलों ही